الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ہر قسم دی تعریفات تمجیدات بڑائی بزرگی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، درود و سلام نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے خاص۔ میرے تو پہلے للکار شہید حضرت مولانا اسماعیل عتیق صاحب حافظہ اللہ تعالی بڑے پیارے اور مخصوص انداز نال بیٹی دے نال پیار، بیٹی اور ماں دی محبت تساں حضرات دے سامنے بیان کر رہے ہیں۔ اللہ تعالیٰ انہاں دا بیان کرنا، ساڈا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور اللہ تعالیٰ ساڈے واسطے اج دا بیٹھنا، اے پروگرام کرانا، سننا سنانا اللہ ذریعہ نجات بنائے، اور جس خاص موقع تے اے پروگرام رکھیا گیا ارشاد بھائی دی بیٹیاں دی شادی دے حوالے نال، اللہ انہاں بیٹیاں تے اپنی رحمت نازل فرمائے، اور اللہ انہاں نو دن دگنی ترقی عطا فرمائے، اور اپنے گھراں دے وچ اللہ تعالی انہاں نو خوشی نصیب فرمائے، دنیا دے فتنے فساد جھگڑے تو اللہ تعالی انہاں نو بچاتے رکھے۔ میں انہاں چند منٹاں دے اندر تساں حضرات دے سامنے جو رکھنا چاہنا، مینوں موضوع دیتا گیا ہے باپ اور بیٹی دی آپس وچ محبت۔ ایک باپ اپنی بیٹی نال کتنی محبت کردا ہے، اور بیٹی اپنے باپ نال کتنی محبت کردی ہے، پیار کردی ہے۔ یہ بڑا انمول رشتہ ہے، بڑا انوکھا رشتہ ہے، بیٹی اور باپ دا۔ اسماعیل عتیق صاحب
ماں اور بیٹی دی محبت آپس میں بڑے اچھے انداز نال بیان کر رہے ہیں، لیکن باپ اپنی بیٹی دے نال ان دی محبت پیار اور بیٹی دا اپنے باپ نال کتنا پیار ہے اسی قرآن کا مطالعہ کریے۔ نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی ان دا مطالعہ کریے تے سانو میرے نبی دا اپنی بیٹیاں نال پیار اور بیٹیاں دا میرے نبی نال پیار واضح نظر آتا ہے۔ اللہ دے رسول اپنی بیٹیاں نال کتنا پیار کرتے سی اور بیٹیاں میرے نبی نال کتنا پیار کردیاں سی۔ اللہ دے رسول دا پیار صرف دنیاوی نہیں، میرے نبی دی تربیت اور بیٹیاں دی اصلاح ہر موقع تے میرے نبی نے اپنی بیٹیاں دی اصلاح کیتی ہے، تربیت کیتی ہے۔ یہ نہ سمجھ لین کہ اسی محمد دیا بیٹیاں ہاں اور محمد اللہ دے نبی ہیں، اللہ دے پیارے ہیں، کل سانو اللہ دے ہاں بچا لین گے نہیں۔ تواڈے سامنے جڑی قرآن مجید کی میں آیت پڑھی ہے، اللہ تعالیٰ نے اس آیت کے اندر سانو حکم دیتا ہے، یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ۔ اللہ تعالیٰ نے فرمایا اے ایمان والے ہو، اے مومنو، اے ایمان رکھن والے ہو جڑے اللہ نو من دے ہو، اللہ دے رسول نو من دے ہو، قوا انفسکم واہلیکم نارا، تسی آپدے آپ نو بھی اور اپنے گھر والیاں نو، اپنے بیوی بچیاں نو جہنم دی اگ تو بچا لو۔ اے اللہ نے حکم دیتا سانو کہ لوگو تسی اپنے آپ نو بھی جہنم دی اگ تو بچاؤ اور اپنے گھر والیاں نو بھی بچاؤ، کیونکہ انسان اپنے دی محبت وچ آتے، بیوی بچیاں دی محبت وچ پہتے، اے نہ ہوئے کہ کتے انسان ہلاکت دی طرف چلا جائے، تباہ و بربادی دی طرف چلا جائے۔ نہیں نہیں، اپنی اولاد نو تسی بہت بچانا گئے، یہ تواڈی ذمہ داری ہے۔ یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ اے ایمان والیو، یہ نہ ہوئے تواڈا مال تے تواڈی اولاد کتے اللہ دے ذکر، اللہ دی یاد تو تانوں دور نہ کر دے وے، تانوں غافل نہ کر دے وے۔ نہیں نہیں، اولاد دی محبت وچ بھی نہیں کھو جانا، مال دی محبت وچ نہیں کھو جانا۔ انما اموالکم و اولادکم فتنہ، تواڈا مال بھی تواڈی اولاد بھی اے اللہ نے تواڈے واسطے آزمائش رکھی ہے، اے امتحان ہے، یہ تواڈا امتحان لیا جا رہا ہے کہ تسی اس امتحان وچ پورے اتر دے ہو کہ نہیں اتر دے۔ اللہ نے اولاد نو بھی امتحان بنایا، اللہ نے مال نو بھی امتحان بنایا، اس واسطے اللہ نے فرمایا قوا انفسکم واہلیکم نارا۔ اے ایمان والے ہو، آپ دے آپ نو بھی جویں تسی
تسی جہنم دی اگ تو بچانا ہے اسی طرح اپنے گھر والیاں نو بیوی بچیاں نو اولاد نو بھی جہنم دی اگ تو بچانا ہے اے نہ ہوئے کتے اولاد دی محبت وچ کھوتے کہ تسی جہنم وچ چلے جاؤ تواڈی اولاد بھی جہنم وچ چلی جائے نہیں نہیں یہ تواڈی ذمہ داری بندی ہے نبی کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا میرے نبی دا اپنی اولاد نال پیار اپنی بیٹیاں نال پیار میرے نبی دا بیٹیاں نال پیار بیٹے سارے میرے نبی دے چھوٹی عمر وچ وفات پا گئے لیکن بیٹیاں جوان ہوئیاں اور بیٹیاں نال میرے نبی محبت کر دینے پیار کر دینے لیکن پیار اپنی جگہ تے محبت اپنی جگہ تے لگاؤ اپنی جگہ تے شفقت اپنی جگہ تے لیکن تربیت میرے نبی دی اپنی جگہ تے نبی کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جب سارے قوم قبیلے نو بلاتے میرے نبی نے فرمایا اے میری قوم اپنے آپ نو جہنم دی اگ تو بچاؤ اے بنی ہاشم اپنے آپ نو جہنم دی اگ تو بچاؤ اے عبد مناف اپنے آپ دی جہنم دی اگ تو بچاؤ انقذو انفسکم من النار میرے نبی نے ساری قوموں اپنے قبیلے والے نے اور رشتہ داروں نو بلاتے فرمایا او لوگوں اپنے آپ نو جہنم دی اگ تو بچا لو جتے میرے نبی نے قوم قبیلے نو دعوت دیتی اپنے رشتہ داروں نو دعوت دیتی اوتھے میرے نبی نے اپنی پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا نو فرمایا اے میری بیٹی فاطمہ یا فاطمہ تو انقذی نفسک من النار جتھے میرے نبی نے قوم قبیلے نو فرمایا کہ اپنے آپ نو جہنم دی اگ تو بچا لو اوتھے میرے نبی نے اپنی لخت جگر اپنی پیاری اپنے دل دا ٹکڑا جن نال میرے نبی پیار کر دینے جن نال میرے نبی محبت کر دینے نبی کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم روزانہ چلتے میرے نبی فاطمہ دے گھر جاندے روزانہ یہ میرے نبی دا پیار ہے اپنی بیٹی نا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے کر روزانہ میرے نبی چلتے جاندے اگر کوئی ضرورت ہوندی میرے نبی ضرورت پوری کر دے اور میرے نبی سفر تے جاندے سارے انو مل دے ملن تو بعد سب تو اینڈ تے سب تو آخری باری میرے نبی کندے کول جاندے اپنی پیاری بیٹی فاطمہ کول جاندے سب تو آخر تے میرے نبی اپنی بیٹی فاطمہ نو مل دے سب تو آخر تے اپنی بیٹی فاطمہ نو مل دے اے میرے نبی دا پیار اے میرے نبی دی محبت اپنی بیٹی نال نبی علیہ السلام سفر تے جاندے سب تے آخر تے بیٹی پیاری فاطمہ نو ملتے جاندے اور سفر تے جاندے سفر تو واپس آندے سب تو پہلے میرے نبی مسجد وچ جاندے مسجد وچ 2 رکعتاں پڑھ دے 2 رکعتاں پڑھن تو بعد میرے نبی سب تو پہلے کندے کول جاندے اپنی بیٹی فاطمہ کول جاندے ابو داؤد دی صحیح حدیث میرے نبی سفر تو آن تو بعد 2 رکعتاں نماز پڑھ لے نماز پڑھن تو بعد پیاری بیٹی فاطمہ دے گھر جاندے اور میرے نبی اپنی بیٹی فاطمہ دا بوسہ لیندے پیاری بیٹی دا بوسہ لیندے اے میرے نبی دا اپنی بیٹی نال پیار میرے نبی دی اپنی بیٹی نال محبت ہاں وہاں لوگو اے محبت اپنی جگہ تے پیار اپنی جگہ تے لگاؤ تے شفقت اپنی جگہ تے بیٹی والا پیار باپ نال بھی ہندائی ماں دی ممتا بھی ہے ماں نال بھی پیار ہے لیکن تربیت اپنی جگہ تے ہے میرے نبی اپنی بیٹی دی تربیت بھی کر دینے تربیت کی فرمائی یا فاطمہ انقذی نفسک من النار اور میری بیٹی کتے اے نہ سمجھ لوی کہ میرا باپ اللہ دا پیارا نبی ہے میرا باپ اللہ دا آخری نبی ہے میرا نبی میرا باپ کل میرے کل قیامت والے دن بچا لے گا نہیں نہیں اے بیٹی میں تینوں بچان والا نہیں اعملی
عملی، اے میری بیٹی عمل کر کے آئی، عمل کر کے آئی اور اپنے آپ نو خود جہنم دی آگ تو بچائی، اے میں دی عمل کر کے آئی اللہ تینو جہنم دی آگ تو بچا لوے۔ او لوگوں میں دعوت فکر دینا چاہنا، تو اپنی بیٹی نال پیار کرنا ہے، میں بھی اپنی بیٹی نال پیار کرنا، ہر باپ اپنی بیٹیاں نال پیار کرتا ہے، لگاؤ ہوندا ہے فطرتی طور تے، باپ بیٹیاں نال پیار کرتا ہے، ماں بیٹیاں نال پیار کردی ہے۔ ایک عام روٹین ہے معاشرے دے اندر، باپ دا لگاؤ زیادہ بیٹیاں نال ہوندا ہے، باپ دا پیار زیادہ بیٹیاں نال ہوندا ہے، اور ماں دا لگاؤ زیادہ بیٹیاں نال ہوندا ہے۔ اور لوگوں میریاں 3 بیٹیاں، میری اپنی 3 بیٹیاں، ایک بیٹا، ان سب تو چھوٹی بیٹی میری 3 سال دی بریرہ نام ہے۔ اور لوگوں وہ 10 دوستوں بزرگوں، ہن میں جس وقت بھی رات جانا ہے میری بیٹی میرے نال سوئے گی، کسی اور نال نہیں سوئے گی۔ اور لوگوں اے بیٹی کا پیار میرے نال اور میرا پیار اپنی بیٹی نال، اگر تو بھی پیار کرنا ہے اپنی بیٹی نال، لگاؤ رکھنا ہے اپنی بیٹی نال، محبت پیار ہے، دعوت فکر میں دینا چاہنا، پیار تیرا اپنی جگہ تے، محبت اپنی جگہ تے، لیکن کدی بیٹھ جایا کر بیٹی نال جتھے پیار دیاں گلاں کرنا ہے، محبت دیاں گلاں کرنا ہے، اوتھے اپنی بیٹی نو دعوت دیا کر۔ اے میری بیٹی نماز پڑھ، اللہ تینوں جہنم دی اگ تو بچا لے گا، نماز پڑھ اللہ تینوں جہنم دی اگ تو بچا لے گا۔ بیٹی نال بیٹھ جایا کر، اے مولوی دا کم نہیں، اے مسجد دے قاری دا کم نہیں، اے امام دا کم نہیں، اے میرا باپ ہون دی حیثیت نال اے میرا کم ہے۔ میں اپنی بیٹی کو نماز سنا، میں اپنی بیٹی کو دعائے استفتاح سنا، میں اپنی بیٹی کو سورۃ فاتحہ سنا، میں اپنی بیٹی کو سجدے دیاں دعاواں سنا، میں اپنی بیٹی کو رکوع دیاں دعاواں سنا، میں اپنی بیٹی کو تشہد سنا، میں اپنی بیٹی کو درود شریف سنا، میں اپنی بیٹی کو آخری دعاواں سنا۔ اللہم انی اعوذ بکا من عذاب القبر واعوذ بکا من عذاب جہنم۔ کتے میری بیٹی نو اے دعا آندی ہے کہ نہیں آندی؟ پھر تیرا پیار اپنی بیٹی نال سچا گئے، اے تیرا پیار نہیں، تیری بیٹی نو نماز آندی نہیں، تیری بیٹی روزہ رکھ دی نہیں، تیری بیٹی نے سجدہ کدی کیتا نہیں، تیری بیٹی نے نماز کدی پڑھی نہیں، پھر تیرا پیار سچا نہیں۔ اور لوگوں میرے نبی دی زندگی ساڑھے سامنے موجود ہے، میرے نبی پیار بھی کر دینے، لیکن نال نال میرے نبی نے کی فرمایا، اے میری بیٹی یا فاطمہ انقذی نفسکی من النار، اے میری بیٹی آپ دے آپ نو جہنم دی آگ تو بجائیں، عمل کر کے ایویں دے عمل کر لے کہ کل قیامت والے دن اللہ تینوں جہنم دی آگ تو بچائے۔ اور لوگوں ایک کیڑی بیٹی ہے جیڑی میرے نبی نال پیار کر دیئے، میرے نبی اپنی بیٹی نال پیار کر دینے۔ نبی کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو میرے نبی حضرت فاطمہ دے کر جاندے، اور میرے نبی حضرت فاطمہ دے کر جاندے تے بیٹی فاطمہ کھڑیاں ہو جاندیاں، میرے نبی دا اگے چلتے استقبال کر دیاں، اور بیٹی میرے نبی دے آن تے کھڑیاں ہوندیاں استقبال کر دیاں، اور میرے نبی دے ہتھاں دا بوسا لیندیاں، میرے نبی دے ہاتھ چوم دیاں۔ حضرت فاطمہ میرے نبی دے ہاتھ چومے، ہاتھ چومن تو بعد میرے نبی دی بیٹی ہاتھ جڑی بیٹھن والی جگہ وہ چادر صاف کر دیاں اور فرما دیاں، اے اللہ اے میرے باپ میرے ابو جی ایتھے بیٹھو۔ اے میرے نبی دے نال بیٹی دا پیار ہے، لگاؤ ہے، محبت ہے۔
نبی کائنات حضرت محمد الرسول اللہ بیٹی دے کر جان، بیٹی پیار کرے، محبت کرے، بوسے لوے، ہاں ہاں جدو میرے نبی کو چل کے حضرت فاطمہ آن تے نبی علیہ السلام بیٹی دے کھڑا ہوتے استقبال کرن، میرے نبی چل کے جان، اگے چلن تو بعد میرے نبی اپنی بیٹی دے ہتھاں دا بوسا لین، میرے نبی بھی بیٹی دے ہتھاں دا بوسا لین، اور میرے نبی اپنی مہر نبوت والی چادر اپنی بیٹی دے آن تے بچھان، فرمان اے میری بیٹی ایتھے بیٹھ جا۔ یہ میرے نبی دا پیار اپنی بیٹی دے نال او دوستانہ پیار بھی ہے، محبت بھی ہے، لیکن نال نال میرے نبی نے اپنی بیٹی نو دعوت بھی دیتی ہے، انقذی نفسکی من النار، کیونکہ اللہ نے کی فرمایا او لوگوں یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، اللہ نے حکم دیتا تسی خود بھی اپنے آپ نو بھی اپنے گھر والیاں نو جہنم دی اگ تو بچاؤ، کہ میرے نبی دعوت دے رہے نے اپنی بیٹی نو، لوگوں تسی بھی کدی بیٹھ جایا کرو، اپنی بیٹی نو دعوت دیا کرو، میرے نبی دی سنت عمل کریا کرو، یہ نہ ہوئے کہ میں دنیا تو چلا جاواں اور میری بیٹی انہوں نماز نہ آدھی ہوئے، انہوں روزے دا پتہ نہ ہوئے، انہوں زکاة دین دا پتہ نہ ہوئے، اور لوگوں اگر میں چلا گیا میری بیٹی اسی طرح رہ گئی تے پھر کل قیامت دا دن ہوئے گا، اے نہ ہوئے کہ میری بیٹی میرا گریبان پکڑ لوے اور کل قیامت دا دن ہوئے آکے اللہ میرے باپ نے کدی منو نماز دا حکم نہیں دیتا سی، میرے باپ نے کدی منو سیدھا رستہ نہیں دسیا سی، نہیں میرے ویر میں دعوت فکر دینا چاہنا جی میں تیری ذمہ داری اپنے بارے وچ بندی ہے، اسی طرح اولاد دے بارے وچ، بیٹیاں دے بارے وچ بھی بندی ہے کہ انہاں نو جہنم دی اگ تو بچا۔ اے جہنم جڑی ہے اے بڑکتی پئی ہے، اللہ نے سانو امتحان وچ پا دیتا، اللہ نے امتحان وچ پا دیتا ہے، جنوں اللہ نے دتیاں نے انہوں بھی امتحان وچ، اور جنوں اللہ نے نہیں دتیاں انہوں بھی امتحان وچ، کسے نو اللہ دے تے آزماندا ہے اور کسے نو اللہ لے تے آزماندا ہے، اور لوگوں اے امتحان ہے، پتہ نہیں ہن کیڑا امتحان دے وچ پورا اتر دائی، اس واسطے میں دعوت فکر دینا چاہنا، اگر اللہ نے ایک بیٹی دیتی یا دو دیتیاں نہیں یا تین دیتیاں نہیں، انہاں دی پرورش اچھی کر، اچھی جگہ اچھی تربیت کر، اچھی تربیت کرن تو بعد اچھی جگہ تے نکاح کر، کل قیامت دا دن ہوئے گا یہ تیریاں بیٹیاں تیرے واسطے جہنم دے وچ آڑے بن جان گیاں، جنت وچ لے جان دا ذریعہ بن جان گیاں، میرے نبی دا ساتھ ملے گا جنت وچ، جن بندے نے اپنی بیٹیاں دی اچھی تربیت کی تھی، اٹھی جگہ تے نکاح کیتا، نکاح کر لگیاں بھی سوچیا کر، نکاح کر لکھا بندت کرتے نکاح نہ کریا کر، اچھا رشتہ لبیا کر، اچھی جگہ تے نیک رشتہ لبیا کر، آج بیٹیاں دے رشتے کر لگیاں بھی تو اکھاں بند کر لینا ہے، تیری مال تے نظر ہے، کوٹھی بنگلے تے نظر ہے، نہیں میرے ویر اپنی نظر رکھیا کر، دینداری تے رکھیا کر، اگر مال نہیں کوئی معاملہ نہیں، اگر کوٹھی نہیں بنگلہ نہیں کوئی غرض نہیں، اللہ نے ذمہ لے آئی روزی دا، اللہ نے ذمہ لے آئی عزت دا، مال دا ذمہ بھی اللہ نے لیا، لیکن اگر دیندار گئے تے سارا کچھ گئے، اگر دین گئے تے سارا کچھ گئے، فَالْفَرْ بِذَاتِ الدِّينِ، میرے نبی نے فرمایا جدو رشتے کرن لگے ہو تو ترجیح کنوں دینی ہے، دین نو ترجیح دینی، دین نو ترجیح دینی ہے۔ آج بچہ کو نمازی ہوئے، بچہ داڑھی والا ہوئے، بچہ قرآن دا قاری ہے، دین دا دائی ہے، قرآن دی دعوت دین والا، توحید پہ چلن والا، قبران شجرات نہیں جانا، تے لوگ انہوں رشتے ہی نہیں دیں دے، آدھے نے کون ہے دی یہ وابی ہے، یہ نمازی ہے، یہ مسیح ہے، نہیں میرے بھی
وہابی نہیں، اے اللہ دا پیارا ہی، اللہ دا پیارا۔ اس واسطے جدو رشتہ کرن لگے تے ترجیح کنوں دیا کر، فَالْفَرْ بِذَاتِ الدِّينِ، دین نو ترجیح دیا کر۔ جدو تو ترجیح دین نو ترجیح دے گا، یہ ہے تیری بیٹی دے نال محبت، یہ ہے تیرا پیار۔ اگر تو دین نو ترجیح دے گا پھر تیرا بیٹی دے نال پیار بھی ہے، محبت بھی ہے، تو مخلص بھی ہے۔ اگر تیرا لگاؤ بیٹی دے نال ہے پھر تے تیری بیٹی تیرے واسطے ذریعہ نجات بنے گی، لیکن اگر دین والا لگاؤ اور پیار نہیں تے پھر اے بیٹی تیرے واسطے وبال جان بن جائے گی۔ صحیح بخاری حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی فرماندے نے نبی علیہ السلام کعبہ دے وچ نماز پڑھ رہے نے، میرے نبی نماز پڑھ رہے نے اور ادھروں کافر بیٹھے نے، انہوں نے مجلس لائی ہے، بڑے بڑے کافر، ابو جہل، عتبہ، شیبہ، بڑے بڑے سارے بیٹھے ہیں۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پریشان نہیں ہونا، عبدالحق حقانی صاحب آئے ہوئے نے، امن والے نے تشریف لیتے لہذا میں چند منٹوں میں ذرا وہ آنے نے تو میں ختم کر دینا انشاءاللہ نماز تو بعد۔ جی کتنے بجے جماعت ہے؟ سوا نو۔ جی بخاری دی حدیث، نبی علیہ السلام نماز پڑھ رہے نے، ایک کھڑے دور بیٹھے نے، مذاق اڑا رہے نے میرے نبی دا۔ انہاں وچوں وڈا کافراں دا سردار ابو جہل آندا ہے اج او کیڑا بندہ ہوئے گا جیڑا محمد دی گردن تے فلاں جگہ تو اونٹ دی اجری پئی لیا تے رکھے گا۔ تے حدیث دے الفاظ نے ساریاں وچوں بدبخت جیڑا سی، ساریاں وچوں بدبخت عقبہ بن ابی معیط، انہیں آکھیا اے میں کرانا کام۔ اے کھڑا ہویا گیا، انہیں اوجری چکی، میرے نبی سجدے وچ گئے، انہیں اوجری رکھی میرے نبی دی گردن تے، میرے نبی سجدے وچ بیٹھے اور اے مذاق اڑا رہے نے، گلاں کر رہے نے، دور بیٹھے نبی علیہ السلام دا مذاق اڑا رہے نے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدو میں یہ معاملہ ویکھیا تے میرے کو جرت نہیں سی کہ میں جاتے اتارا، میں نبی علیہ السلام دے کر گیا۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ موجود نے، میں انہوں نے جاتے دسیا، حضرت فاطمہ بہادر دلیر آئیاں اور آتے نبی علیہ السلام دی گردن تو اوجری اتاری، جدوں اوجری اتار دیتی تے لوگوں نبی علیہ السلام نے بددعا کی تھی، اللہم علیک بقریش، اے اللہ انہوں تمام برباد کر دے۔ میرے نبی نے 7 لوگاں دے نام لیتے، ایتھے میرے نبی نے بددعا کی تھی، اے اللہ ابو جہل نو ہلاک کر دے، اے اللہ عتبہ نو ہلاک کر دے، اے اللہ شیبہ نو ہلاک کر دے، اے اللہ ولید نو ہلاک کر دے، اے اللہ عقبہ بن ابی معیط نو ہلاک کر دے، میرے نبی اے اللہ ولید نو ہلاک کر دے۔ میرے نبی سارے دا نام لے لے تے بددعاواں کر دے گئے تے انہاں نے بھی میرے نبی دے منہ چوں بددعاواں سنیاں، بددعاواں سنیاں۔ جدو بددعاواں نکلیاں میرے نبی دے منہ وچوں تے اے پتہ کی آندے نے محمد دے منہ وچوں نکلی ہوئی جڑی بددعا ہے مستجاب او قبول ہو جائے گی، ہن اسی بچ نہیں سکدے، ہن اسی بچ نہیں سکدے۔ حدیث دے الفاظ نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عقبہ شیبہ ابو جہل میرے نبی نے جنہ دے نام لیتے بددعا کیتی تھی، سارے جنگ بدر دے موقع تے سارے اسی طرح ہلاک ہوئے۔ دسنا میں کی جانا، اے میرے دوست، اے میرے بزرگ، اے میرے نبی دی بیٹی دا باپ نال پیار گئے،
کہ باپ واسطے چل کے آئیاں قربانی دیتی اوجری اتاری اج بیٹی تیرے نال پیار کر دیے باپ بیٹی نال پیار کر دے پیار سچا ادوں ہے میرا پہلی گل پیار تیرا بیٹی دے نال ادوں سچا ہے کہ جدو تو بیٹی دی تربیت کرے گا جہنم دی اگ تو بچائے گا پھر تے تیرا پیار سچا ہے لیکن اگر تو صرف بیٹی نال پیار ہی کرتا رہے محبت ہی کرتا رہے بیٹی دین تو دور ہے انہوں نماز نہیں آندی انہوں روزہ رکھتی نہیں زکاة دیتی نہیں انہوں دینداری دا پتہ نہیں انہوں کرتے ماحول دا پتہ نہیں انہوں خامن دی فرما برداری دا پتہ نہیں خامن دی گل منم دا پتہ نہیں گھر چلان دا پتہ نہیں پھر سمجھ لے کہ میرا بیٹی دے نال سچا پیار کو نہیں سچا پیار کدو ہے جدو تیری بیٹی ہوئے اور دین دی داعیہ ہوئے تیری بیٹی ہوئے قرآن دی کاریہ ہوئے تیری بیٹی ہوئے نمازی ہوئے تیری بیٹی ہوئے سیدھے رستے تے چلے تیری بیٹی ہوئے سچ بولے جھوٹ نہ بولے تیری بیٹی ہوئے خامن دی فرما بردار ہوئے تیری بیٹی ہوئے لوگ آکھن فلاں دی بیٹی نیک ہے نمازی ہے پرہیزگار ہے جدو مثال دیتی جائے پھر سمجھ لے کہ میں اپنی بیٹی دے بارے وچ کامیاب ہوں انکزی نفسکی من النار جدو میرے نبی اپنی بیٹی نو دعوت دے رہے ہیں تو بھی اپنی بیٹی نو دعوت دیا کر اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ سمجھن دی توفیق عطا فرمائے سادہ محترم عمر حیات صاحب دی طرفوں ایک دعا دی ریکویسٹ ہے قاسم باغ تو میاں یاسین صاحب جڑے پتہ نہیں پنکھے دا سیٹ کرتے ہیں یا چھت تو پتہ نہیں ڈگے نے وہ کافی بیمار انہاں واسطے صحت یابی دی دعا ہے اللہ تعالیٰ ان یاسین میاں یاسین صاحب نو صحت عطا فرمائے اللہ تندرستی عطا فرمائے اللہ تو رحیم ہے تو کریم ہے اے اللہ تو مالک ہے تو شفا دینے والا تیرے علاوہ کوئی شفا دینے والا نہیں اے اللہ تیرے کلو دعا کرنے ہیں تیری رحمت دا اے اللہ اپنی رحمت دے نال انہاں نو صحت عطا فرما تندرستی عطا فرما وما علی الا البلاغ